فرماوے, اعلان سماعت فرماؤ. اشرا محرم الحرام راجا تارڑ ذاکر اہل بیت جناب علی یزدان چھٹا صاحب رات 8 to 9 بجے ذاکر جناب علی یزدان چھٹا صاحب اشرا محرم الحرام اس سال والا راجے 8 to 9 بجے خطاب فرمائے سر. نسوال کھوکھرا اشرا محرم الحرام خان تقی عباس قیامت صاحب ٹھیک 5 to 6 بجے انشاءاللہ اپنے وقت خطاب فرمائے سر. میرے صاحبان معرفت, اب آپ کے سامنے مصائب کے حوالے سے بیر المصائب شہنشاہ مصائب سید الذاکرین جناب سید مزمل حسین شیرازی صاحب آپ کے سامنے خطاب فرما رہے ہیں. ان کے فوراً بعد مصائب کے حوالے سے ایک اور بہت بڑا نام ذاکر اہل بیت جناب میاں فیاض حسین نیک وکارا صاحب ممبر پہ موجود ہے, وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے. ان کے فوراً بعد جناب اشرف حسین صاحب آموج, وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے. ان کی تین شخصیات کے فوراً بعد سید سلیم رضا نقوی صاحب آپ کے سامنے خطاب فرمائیں گے. ان کے فوراً بعد سید امجد علی شیرازی صاحب, اور ان کے فوراً بعد بس یہ جو دو تین نام ہیں ان کے فوراً بعد سید ذریت عمران شیرازی صاحب, اور ان کے فوراً بعد سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین, وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے. باواز بلند صلوات. دو ابراہیم علیہ السلام, بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن حسن الاسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وكيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوال وتوفيا طويلا. یا الہی مجلس عزا قبول فرما, آمین آکھو دعا مستجاب ہوں دیئے. تو اڈا میرا بارمہ آقا حجت فرمیندہ ہے جد مومن میرے دادے علی دی مجلس چاک باندہ ہے, میں نرجس دا پتر اس انتظار چونا کہ مومن کوئی چیز منگے تھے میں عطا کرا. آمین بابا دے بلند آکھو. یا الہی جو بیمار ان سے تھی آپ فرما, جو قیدی بے گناہ ہیں قیدہ رہا فرما. بانی مجلس علی حسین دے توفیقات اضافہ فرما. جتنے مومنین مومنات مقدس مقام تے ترندہ ترہا قبول فرما. آخری دعا ہے ساڑھے وارہ سجل ظہور ہوئے اسنگ نگار امام زمانہ دی زیارت ہوں مشرف ہو سکی. اللہم صلی علی محمد و علی محمد صلوات بلند آواز نال پڑھو. صادق آل محمد فرمیندن جڑا بندہ خوش ہو کے سڑی ذات درود پڑھے رزق وچ کمی نہیں آندی, بلند آواز نال صلوات پڑھو. جڑے بعد پیچھے بیٹھے ہو مہربانی ہے, ساری جگہ خالی ہے, بلا فصل دے ماننے والے فاصلہ نہیں ہونا چاہیے. بھائی ساجد کولو لے کے جڑے بعد پیچھے بیٹھے سارے آ گئے. بھائی آپ تسی بھی آ جاؤ, مہربانی ہے, مہربانی آ جاؤ. اے تھگے بھی ہے کولر, آ جاؤ سلوات پڑھ دے آؤ تے قدم قدم اگے آ جاؤ. بھائی جان آ جاؤ, مہربانی ہے تہاڈی, گھروں جو ٹور کے آ گئے مجلس میں. مہربانی. 24000 پیغمبر نے, 1,24,000 پیغمبر نے اے علی مولا کو پکارا, اے علی مولا کا نعرہ لگانے سے نعرہ تکبیر. خالق اکبر دا نام بہت بلند ہے, بلند آواز نہ نام چاہو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, ختم قرآن ہاتھ بلند کر کے نعرہ حیدری, حسینیت, یزیدیت, سلوات بلند آواز نال. اجازت ہے جی, ذکر پاک شروع کریے.
ایک صلوات با جماعت بلند آواز نال پڑھو تے میں ذکر پاک شروع کراں گا. سلوات دی آواز جکھی ہے رسول دی ذات تے باواز بلند سلوات پڑھو. وسدی آئی میری سہن جدوں اجڑ گئی آئے اللہ تے کا لائن وقت دل
تے غریب مقتول المذبوح من القفا تسیا بھیڑی دا تسا بھرا دا میں بات فکر دوران آدھا کربلا جتنے بے قانون جنگ آئی چڑھ دے تو شروع آئی لہم دے تو مک گئی علام تو شروع آئی سجدے تو مک گئی تیرے رونا تیکا جملائی کافی ہے سوا پارت دیا علی اکبر دے برچی تو شروع آئی دیلان دے ماد برگے تو مک گئی اجرکم من اللہ دا محرم دی رات حسین دی زندگی دی آخری رات حسین دے بچڑیاں دی زندگی دی آخری رات تیرے رون واسطے پیا جو ملاداں حسین دے بھیناں دے برکیاں دی زندگی دی آخری رات دا محرم دی رات ہی عباس تے اکبر پارا وجہ دیندے ہیں عباس پہ فرمین اکبر کل کیڑا دینی ہے اد کل دا محرم دا دینی ہے عباس پہ فرمین کل سب تو پہلے میدان اچھ میں ویسا اکبر پہ آدھا جب بابے کل سنے ہاں بابا پہ آدھا عباس دے ونجن نال میڈی کمبر تھروٹ ویسی کل سب تو پہلے میدان اچھ میں ویسا عباس دی آواز اندھی میں تیرے بابے کل سنے ہاں
جتڑا بابا پیادا اکبر دے ونجن نال میڈیا اکھاں دا نور مکھس یا گل سنی حسن دے یتیم انج انج میں جھک در پانی آندا ہے او باؤں جی شاہ جی ہاتھ میرے ونجن نال نہ کہیں دی کمبر ترسی نہ اکھاں دا نور مکھسی ایک بڑھڑی مائے لازارو سی آپے چپ کر رہے سی یا گل سنی حسین بادشاہ نے ان جائیں جویں جھک در پانی آندا ہے قاسم دے کولا کدن قاسم اکبر ونجے میرا نقصان ایک عباس ونجے میرا نقصان ایک تیرے ونجن نال میرے دو نقصان ہوندے ہیں ہن جو قاسم دے جرت نے جو چاچ کول پوچھیا میرے ونجن نال تیرے کیڑے دو نقصان ہوندے ہیں روندا آیا ماں دے خیمے چ آیا ہے آدھے اماں چاچے عباس آخیا ہے کل سب تو پہلے میدان چ میں ویسا اکبر بھرا کیا تیرے ونجن نال میرے بابے دی کمبر ترٹ گئی سی کل میدان چ میں ویسا تے عباس فرمایا تیرے ونجن نال حسین دی اکھاں دا نور مک گئی سی میں کہ سب تو پہلے میدان چ میں ویسا میرے ونجن نال نہ کہیں دی کمبر ترٹ سی نہ اکھاں دا نور مک سی ایک بڈڑی مائے لادا روسی آپے چپ کر رہے سی حسین میرے گل چ بہی پا کیا دن اکبر ونجے میرا نقصان ایک عباس ونجے میرا نقصان ایک تیرے ونجن نال میرے دو نقصان ہو دن ماں دے قدماں تے ہتھ لا کیا دن اما میرے ونجن نال میرے چاچے دے کیڑے دو نقصان ہو دن ماں پتر دے پاسے دے کیا دی قاسم لال اے دسا کل کیڑا دیا دے اما دا محرم دا دیے بی بی ادی اکبر علی ماں کول بیسا ہوئے تے تیری لاش خیمے چا ویندے ماں دے قدماں تے ہتھ لا کیا دے اما خوش نصیب نے او ماواں جنہ پتراں دیا لاشاں سن میری لاش نہ آسی میری گدڑی آسی اجرکم اللہ اجرکم اللہ بالکل نزدیک تو وین کراں رات دا پرنا دے ابرا تے لٹ پے گئی رات دا پرنا دے ابرا تے لٹ پے گئی جناب قاسم کئی واری چاچے کھل گئے ہیں اجازت منگی اجازت نہیں ملی بام جا شاہ جی بازو دے نال تویز کھولے تے اجازت مل گئی تویز نہ سرکار حسن بادشاہ دی طرف خطا بھائی ساجد جی خط یہ کچھ لکھا حسین ویر مدینہ محمد آ نانا وسدا بابا وسدا اما وسدی اساں پانچ تن پاک چادر تھلے موجود ہے یا اللہ دی طرفوں جبریل کپور گھن آیا اس نانے دے ہتھاں تے رکھا نانے چار حصیاں تقسیم کیتا ایک حصہ نانے آپ رکھا ایک حصہ بابے کو دیتا ایک عیسیٰ حسن کو دیتا تھے ایک ماں زہرہ کو دیتا حسین ویر تو رون لگ پہ ہوں نانے آکے حسین کیوں رونا ہے تہیں آکے نانا ہر کو کے کفور ملا ہے میں کو کفور کیوں نہیں ملا حسین فرمایا نانا کفور دی ان ضرورت ہے جن غسل ملنا ہوئے اجرکم اللہ اجرکم اللہ حسین ویر تو رون لگ پہ ہوں میں دعا دے ہتھ بلند کیتے میں آکھا میرے اللہ میرا حسین بھرا غریب ہے اک بچڑے دے قاسم اے اون دعا دا نتیجہ حسین ویر بھراواں دی جگیر ہوئے بھراواں کو ناز ہوندا ہے بتریجیاں جگیر ہوئے چاچیاں کو ناز ہوندا ہے زیادہ حصہ نہ منگتا اکبر دی جگیری چوں میرے قاسم نو قبر دی جا دے جا اجرکم اللہ حسین بادشاہ نے قاسم نو تیار کیتا ہے تے گھوڑے دی زین تے سوار کیتا ہے طریقے چ ملتا ہے ارزا کرامی دے سات پوتر ملتے ہیں چار ہی ملتے جناب قاسم نے انہوں نے فنار کیتا ہے اے تو ارزق حرامی پوتران دی موت دا بدل اللہ مناستے تو رہے اے تو غازی نے ارزق کو آن دیا لیتا ہے حسین دے قدمت ہاتھ لا کے دے سردار اجازت دے ایک کمینے دے مقابلے سے میں وینا حسین فرمایا عباس نہ لڑنا نہیں آدم ماں دے ڈکھے پاسے دا واسطہ لڑنا نہیں تو میں کو ڈسن دی اجازت دے جا اجرکم اللہ حسین فرمیدن غازی تا سنگا ہے غازی اچھے تے تیبے تے چڑھے حقل ماری قاسم لال سجے موڑ گھوڑا حسن دیتیم سجے موڑ وطال یہ قاسم لال کبھے موڑ گھوڑا اجرکم اللہ حسن دیتیم کبھے موڑ وطال جلدی کر لین چھوڑ جناب قاسم لین چھوڑ
تلیاں زمین تلگیاں آد سونا ودا لڑنا آج بابئی ہوئی پرلا یار جی میں علی دیاں دیاں چانیاں اے کمینا گواد کیا دے قاسم تینوں جنگا یاد نے تیریاں پھوپیاں دے فہمیاں نو با لگئی ہے قاسم نے مڑ کے دتا اے کمینے نے ایہ جوار کیتا اے قاسم دا رین تے بہنا مشکل ہو گیا ہے رین تو زمین تے آئے سلام دی جات عقل مار کے آدھے یتیم نواز یتیم سمجھ کے تے ہن مدا حسین دے پہنچن تو پہلے قاسم دلائی تے سجے دے گھوڑے کھبے بج گئے کھبے دے گھوڑے سجے بج گئے جتا قاسم لتا اوتا شبیر آیا شبیر کمبر تے ہتھ رکھا آدھے کے تھلتا ہے چاچا گلیں دودھائی قاسم دلائی دا ٹکڑا کوئی کہیں جاتا اٹھائے کوئی کہیں جاتا اٹھائے آدھے چاچا میں تھائی ستایا اکبر دے بابے ابال ہری ہے زمین تے وچھائی ایک ٹکڑا چاہے چومیا یا بات رکھیا ہے وت بے ٹکڑا چاہے چومیا یا بات رکھیا ہے شبیر کیا ڈٹا ہے ایک نقاب وش ہے جڑا قاسم دے ٹکڑے ودا چڑویندا ہے حسین دی آوازاں دی کون ہے میں غریب دی مدد کرن والا آدھے پہچان میں تڈا سن بھرا میرے قاسم تیرا نے حسین بادشاہ گنری بنا کے خیام وچ گھنا ہے میری سین گوں تو لئیے اڈ یہ سردار میرے قاسم وفا نے کیتی میرے قاسم نو دفن کر آیا او بھائی گاریا دفن دا نام ہے حسین رو پے رو رو کے آدن جے دفن دے قابل لاش ہوندی تے آندا بن وچ میں ایک ٹکڑا چایا چومیا ہاں نال آیا حسین دی آواز آندی اما برجائی کیا بیٹھی بلیں دی ہے بی بی رو رو کے آدی ہے بیٹھی پر گو بلیں دیا چہرے دے تے مو پتار دا چمڈی حامی میں کو نہیں لب دے اور کسار پتر دے میں بٹھے مبرگ تمامی بی بی آدی میں کو نہیں لب دا رو میں اپنی دھی کبرا کو گھنا نا شبیر قیام داخل کبرا دی کیڑی حالت ہے سر دیوال کھلیا ہے کئی ویل میری کہ چونڈ چات مرے دی کئی ویل کہ چونڈ چات مرے دی شبیر دی آواز آدھی کبرا وار دلاش تین کر آدھی آئی بابا مل تیری قسم مل تیری تاری نظر نہیں آدھی مرا شبیر کبرا ہاتھ پکڑ کے اتا گلا جی تک قاسم دے ٹکڑے آئے میری سینا دیے تسا سارے رشتہ دار کڈ کر میں وارث نال گل کرنی ہے ہر پردہ دار نے کڈ کیتی ہے میری سین نے او جوہر کیتا ہے کربلا دی زمین ہل گئی ہے تیرو رو کے آدھیے اٹھی جاگ ویسے رے آوال سر دا پرسا پڑھو علی دیاں دیاں دے سننا دے رو رو کے آدھی اٹھی جاگ بلا دی زمین ہل گئی ہے رو کے آدھی او تو
سرخ ہو گئی ہوگی جب روخ قاسم سے سیرا ہٹ گیا ہوگا. میرے واجب الاحترام سامعین، اب آپ کے سامنے مصائب کے حوالے سے ایک بہت بڑا نام، ذاکری دنیا کا ایک بہت بڑا نام، دعا ہے مالک اس تو زیادہ عزت بخت رزق آواز کلام اچ برکت عطا فرماوے، ذاکر اہل بیت جناب